بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى تھوڑی جی نکو کھول دو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغیرا دنیا اندر ماں پیو ورگی اور نہ نعمت کوئی دنیا اندر ماں پیو ورگی اور نہ نعمت کوئی جد ٹور گئے مڑ بچتائیں ویلا لنگ گیوئی ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسع بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس رب العالمین نے سانو قرب قیامت دے دور اندر اپنے گھر وچ جمع ہونے دی توفیق عطا فرمائی ہے اللہ مالک کے دعا ہے اللہ ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور سن سنا کے میرے سمیت مولا کریم سبنا نو عمل دی توفیق عطا فرمائے جنہاں نے پروگرام رکھے ہیں ڈاکٹر شفیق صاحب اللہ پاک انہاں دے کاروبار دے اندر عمر دے اندر برکت فرمائے اللہ نے 5 بیٹیاں تو بعد بیٹی والی عظیم نعمت نال نوازے ہیں اللہ انہاں دی بیٹی نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ انہاں دے بیٹی دے نصیب مقدر بہتر بنائے اللہ انہاں دے بیٹیاں نو بھی دین دا دائی تے مبلغ بنائے اور میرے ویر اے میرے واسطے بڑا اعزاز ہے بڑا فخر ہے الحمدللہ اس اللہ دا احسان ہے آج میں گنہگار اپنے استاد محترم جانشین الہ آبادی مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ دے بڑے صاحبزادے
میری مراد میری جن جان حضرت مولانا محمد عمران شریف صاحب حافظہ اللہ تعالی انہاں دی جگہ دے خطاب کرن دا موقع ملے. اللہ میرا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اللہ میرے استاد محترم دیاں قدم قدم تے حفاظت فرمائے. آج میرا دل جاندہ کیونکہ استاداں دے بھی میں عظمت والدین موضوع لگایا گیا سی کیونکہ اب معاشرے دے اندر 90% نہیں بلکہ 95% لوگ ماپیاں دینا فرمان ہو چکے نے. اللہ نے ماپیاں نو کنی شان دے عظمت عطا فرمائی ہے, کنہ اللہ نے مقام و مرتبہ عطا فرمایا. او قرآن سنو دعا کرو اللہ سانو ماپیاں دا صحیح معنی تے تابعہ دار بنائے. جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ نہ دی قبر نور نال منور فرمائے. ڈاکٹر شفیق صاحب دے والد گرامی بابا جی صدیق اللہ انہ دی قبر جنت دا باغیچہ بنائے. اللہ اعلیٰ ہینچ مقام عطا فرمائے. آؤ ماپیاں دی قدر کریں کی ملتا ہے, ماپیاں دی نہ فرمانے کی دیں اللہ پاک کیڑیاں سزاواں دنیا تے آخرت دین نے. آؤ ذرا غور کر دے جاؤ. اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. دنیا جہان دے لوگاں اعلان کر دیو تواڈے رب نے فیصلہ کر دیتا. اللہ سونے کی فیصلے کر چڑھے نے. اللہ پاک فرماندے نے میری بندگی کی جائے, مینوں الہ منیا جائے, میرے سامنے رکوع سجود کیتے جانا, میرے نال شریک نہ ٹھہرایا جائے. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ماپیاں نال حسن سلوک کیتا جائے, ماپیاں نال چنگا سلوک کیتا جائے, ماپیاں نال نیکی کیتی جائے. اللہ اکبر. اللہ باپ فرماندے نے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. انہاں دوواں دے اندروں ایک بھی بڑھاپے نو پہنچ جائے یا دو میں پہنچ جانا, انہاں دے کے شفقت دے باتو پلا کے رکھنے نے, انہاں کے اوپ بھی نہیں کرنے. اللہ اکبر. اللہ انہاں نال آسن طریقے نال بات کرنی, نرم لہجے نال بات کرنی, انہاں نو اوپ بھی نہیں کہنا بلکہ انہاں لئی دعاواں کرتے رہنا. وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. اللہ جے میں ساڑھے ماں پیانے بچپن جے ساڑھے درہم جیتا سی, اللہ تو انہا درہم فرما دے. اللہ اکبر. اللہ او میرے ویر اما پیاندہ تابعہ دار بن جام تیرے میرے پیرو مشجناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن فرام آرگے کہندہ سونے محبوبہ ایو الامال احب الاللہ. سونے نبی جی ایتے دسو اللہ نو سارے نالو چنگے عمل کیڑے لگ دین. تیرے میرے پیر نے فرمایا صلاۃ علی وقتہا, اول وقت نماز پڑھنا اللہ نو بڑا ہی چنگا لگدا. اس صحابی کہندا سمائن اس بعد اللہ نو کیڑا عمل پیارا لگدا. آپ فرماتے نے بر الوالدین,
ماپیاں نال اس نے سلو کرنا ماپیاں دی خدمت کرنا اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے صحابی کہندا سمائیم اس بعد اللہ نو کیڑا عمل پیارا لگدا ہے آپ فرماندے نے الجہاد فی سبیل اللہ دے راج جہاد کرنا اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے میرے بھی نماز و بات جہاد تو پہلے اگر کوئی عمل اللہ نو محبوب ہے او ماپیاں دی خدمت کرنا ماپیاں نال اس نے سلو کرنا اللہ اکبر اللہ میرے بھی ماپیاں دی تابعداری اللہ پاک نے فرض قرار دے دیتی ہے اللہ نے سمت دے ماپیاں دی نافرمانی حرام قرار دے دیتی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ کو تعالیٰ عنہ رات نو ماں دے سرانے کھڑے گزار دیتا کر دے تاکہ میری ماں نو لوڑا پہ جانا عبداللہ فوراً آدر ہو جائے ماں نے کرات پانی منگیا بیٹا عبداللہ مینو پانی لیا کے دے اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن مسعود مشکیزے جو پانی لین واسے چلے گئے پانی لے کے آندے دکھنا ماں سو گئی حضرت عبداللہ بن مسعود دے دل سے خیال آیا ماں نو جگہ دے نوام یا پانی تھلے رکھ دے نوام کہندے نے ماں نو پتہ نہیں کتنی دیر بعد مٹھی نیند آئی ہوئے گی ساری رات پانی والا پیالہ پکڑ کے سرانے گزار دیتی ادھروں صبح دیاں دانا دا ٹائم ہو جاندہ موسن نے آواز بلند کی تھی اللہ اکبر اللہ اکبر ماں دیا کو کھل جاندی ہے وے کیا بیٹا سرانے پانی لے کے کھڑا ہویا سارا معاملہ سنیا ماں نے دعا دے دیتی ماں دی دعا دی وجہ کر کے اللہ نے حضرت عبداللہ بن مسعود نو وکھرائی شان عطا فرما چھڑے میرے ویر تو تے میں کنے کو ماں پیاں دی تابعداری کرنے آم کنے کو ماں باپ دی خدمت گزاری کرنے آم اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر کام لگے ہوئے نے ماں نے آواز دیتی یا ابا ہریرہ اے میرے پتر ابو ہریرہ میری گل سن حضرت ابو ہریرہ نے نہ چاندیا نہ ساختہ توڑ دے آواز اونچی نکل گئی الفاظ ادب والے نے کہتے نے لبیک یا امی جان میں حاضر ماں نے جڑا کم کیا حضرت ابو ہریرہ نے کیتا بعد جو دل دے اندر خیال آیا ابو ہریرہ جے رب نے قیامت نو پوچھ لیا کی جواب دے گا حضرت ابو ہریرہ مسجد دے اندر چلے گئے اللہ کو رو رو کے معافیاں مانگ رہے نے اللہ جب ابو ہریرہ دی آواز ماں دی آواز نال اونچی ہو گئی سی اللہ ابو ہریرہ نو معاف کر دے دل تسلی نہیں ہو رہی بازار دے اندر چلے جاندے نے دو غلام خرید کے آزاد کر دیندے نے آسمان والے رب نو کہندے نے اللہ میں اس گناہ دا کفارہ ادا کر رہا ہوں اللہ ابو ہریرہ دا گناہ معاف کر دیں میرے ویر آج دے نوجوان ماں باپ دے گے گلا پاڑ کے گلنا کر دینے اینا ماں پیاں دی اللہ نے شان کی بنائی ہے مقام کی بنایا ہے اے ماں دی شان پوچھنی ہو جاویس کرنی نو پوچھا جیرا یمن دے اندر کرن دے علاقے جا جنہیں آپ سرکار دا کلمہ دے پڑھ لیتا اللہ اکبر اللہ اب ایسے کرنی جندہ نام محضرمین جلے کیا جاندہ انہیں آپ دا زمانہ دے پائے آپ دا کلمہ پڑھ لیتا لیکن آپ سرکار نو نہیں نیوے کیا کہندہ اللہ سونے بڑا دل کردہ آپ سرکار دیا سے آتا کرام اس سونے مکھرے دیا
دیاں زیارتاں کراں آپ سرکار نے فرمایا جڑا بندہ ایمان دی حالت دے اندر میرا چہرہ تک لیندا اللہ دے تے جہنم دیا گرام فرما دیندے نے او ایڈے سونے مکھڑے والا محمد صلی اللہ علیہ وسلم او قد کاٹ سونا بندر بناوٹ سونے تے ختم ہو گئی سجاوٹ او کسے ماں نے اج تک گجیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس پھر انتہا گر چھٹی کڈی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دتا بنا کے مدنی نو قلم توڑ دیتا ایک پاسے میرے سرکار دے زیارت ایک پاسے بیمار مائیں کہندے نے اللہ سونے مانو کندے حوالے کر کے جاواں اللہ نو ماں دی تابعداری ماں دی خدمت کرنا اتنا پسند آیا اللہ پاک نے اپنے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو داسیتا سونے محبوبان کرن دے علاقے دے اندر اویس نامی بندے نے تیرا کلمہ تے پڑھ لیتا دل تے بڑا کردہ تیریاں زیارتہ کرے لیکن ماں دا بڑا تابعدار ہے ماں نو نہیں چھڑ کے آ سکتا اپنے صحابہ نو دس دیو ماں دی خدمت گزاری دی وجہ کر کے اویس جڑی بھی دعا کردہ میں رب العالمین اویس دعائی نہیں رد کردوں اویس دعا والے ہاتھ بانچوں تھلے آمدے نے اللہ اویس دیاں دعاں پہلے قبول فرما لیندے نے صحابہ کہندے نے سونے محبوبام اویس نام دیتا بندے بڑے نے آپ فرماتے نے میرے جان تو بعد اویس آئے گا ہوتے کلو دعا کروایا جے اللہ اکبر اللہ انہوں برسی بیماری لگی ہوئے گی اللہ شفا عطا فرما دیں گے اکندیاں دے درمیان برس نشان دا درم جنہ نشان موجود ہوئے گا آمنہ دلال سنیا تو چلے گے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو رایا حضرت عمر نو تڑپا لگی ہوئی نے ہر سال حج تے جاندے نے اویس نو لب دے بیٹھتے نے میرے عمر فاروق دا دور آ گیا میرے عمر فاروق نے حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نال لیتا ہویا حج تے گئے ہوئے نے یمنیاں کول چلے جاندے نے جا کے کہندے نے یمنیوں تواڈے وچوں کرن والے کیڑے نے کرن والے علیحدہ ہو گئے کرن والے تواڈے چویس کرنی کیڑا ہے ایک کرن قبیلے والے حیران ہو گئے اویس کرنی تے کمی کمانے اے ماڑا جہا بندہ اندہ کون اتھے مکے وچ پوچھ رہا ہے اے کہندے نے حضرت صاحب او اویس نماز پڑھ رہے ہیں میرے عمر آپ چل کے اویس کھل گئے اویس نے سلام پیرے میرے عمر کہندے نے مسمکام تیرا نام کی ہے اویس کہندے نے میرا نام میری نمان اویس کرنی رکھیا حضرت عمر کہندے نے اویس اپنی کمید موڑیاں تو پیچھا کر دے حضرت اویس دیکھی جا رہے نے علی مرتضی بول کے کہندے نے اویس ویکھی کتے بے ادب نہ ہو جائیں اے وقت امیر المومنین عمر فاروق رضی اللہ کو تعالیٰ نہ ہوئے حضرت اویس کمن لگ پہندے نے حضرت عمر کہندے نے اویس ڈرنا ڈرنا میں تیری ایک نشانی دیکھنی ہے جو میرے عمر نے
کندیاں دے درمیان اوہی نشان دیکھیں حضرت عمر کہندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے اویس مل گیا حضرت عمر کہندے نے اویس دعا کر دے عمر دے حق چ دعا کر دے علی دے حق چ دعا کر دے اویس کہندے نے عمر جی دعا تانوں کرنی چاہیے کیونکہ تسی سونے دا زمانہ پایا آپ سرکار دے پیچھے جمعے تے نمازاں پڑھیاں نے حضرت عمر کہندے نے اویس کیڑا دور یاد کروا دیتا ہے میرے عمر بھی رو رہے نے علی مرتضیٰ بھی رو رہے نے اویس بھی رو رہے نے اویس نے دعا والے ہاتھ جھک لیتے ایک پاسے شیر خدا گھڑے ایک پاسے اسلام دی کوہان عزت ٹور عمر فاروق کھڑے نے اللہ نے ماں دی تابعداری دی وجہ کر کے کیسی شان عطا فرمائی ہے کیسا مقام عطا فرمایا اویس دعا کر رہے نے عمر کہنے نے اویس دعا کر دے اللہ عمر تے علی دا حساب و کتاب آسان فرما دے عمر تے علی نوی آخرت دیاں فکران لگی ہوئیاں نے اس بات تو معلوم ہوندہ جڑا ماپیاں دا تابعدار خدمت گزار ہے اللہ ماپیاں دے تابعدار دی دعائی نہیں رد کردا اللہ اکبر اللہ ایک تے باس نہیں میرے ویر ماپیاں دی اور کی شان ہے جندہ کلمہ پڑھے جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فالزم قام فإن الجنت تقدر جلیہا اللہ نے جنت جو کہ ماں دے قدمہ جرک چڑھیے میرے ویر جے جنت لینی چاہنا ہے ماں دی تابعداری کرنی پاگی ماں دی خدمت کرنی پاگی دوسری حدیث سے اندر فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رَجُلَهُمَا تسنیہ در اپنے سگالہ کے فرمایا اللہ پاک نے جنت ماپیاں دے پیران دل رکھ چھڑی میرے ویر ماں دا بھی بڑا مقام ہے آتے نو باپ دا مقام دا زام آپ سرکار نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ باپ نو اللہ نے جنت دا بہترین دروازہ بنا چڑھیا اگر جنت جانا جانا ہے اس دروازے دی حفاظت کرنی بیگی ایتی قدر کرنی بیگی اللہ اکبر اللہ اتھی بس نہیں باپ دی اور کنی شان ہے تیرے میرے بھی نے فرمایا رضا ربی ورضا الوالدین وسخط الرب فی سخط الوالدین باپ دی رضا جم اللہ دی رضا ہے باپ دی ناراضگی جم اللہ دی ناراضگی آ دنیا دے تیرا باپ راضی ہے سمجھی آسمان والا راضی ہے آ دنیا دے تیرا باپ ناراض ہے سمجھی آسمان والا ناراض ہو گیا اللہ اکبر اللہ او میرے ویر ماپیاں نو راضی رکھیا کرم باپیاں دی خدمت کریا کرم ایک صحابی آیا ان کے کہندہ سونیا محبوبہ میں جہاد دے جانا جنام آپ فرماتے نے ماپے زندہ کہندہ سونیا محبوبہ جی جی ماپے زندہ نے آپ فرماتے نے انہاں دی جا کے خدمت کرم اللہ انہاں دی خدمت دے بدلے تینوں جہاد دا ثواب عطا فرما دیں گے اللہ اکبر اللہ ایک آن والا آیان کے کہندہ سونیا محبوبہ میرے کل کبیرہ گناہ ہو گیا میرے اتقاد مقرر کرو آپ فرماتے نے ماں زندہی کہندہ سونیا محبوبہ ماں دے بہت ہو گئے آپ فرماتے نے خالہ زندہی کہندہ سونیا محبوبہ خالہ زندہ آپ فرماتے نے جا جا کے خالہ دی خدمت کرم خالہ دے پیر دبا خالہ دی تابعداری کرم اللہ خالہ دی تابعداری خدمت گزاری دی وجہ کر کے تیرا کبیرہ گناہ معاف کر دیں گے اس حدیث
سو معلوم ہویا جنہ بھی کبیرہ گناہ ہو جائے اگر دوست گناہ تے شرمندہ ہو گئے ماپیاں دے پیرا چ بہ جائے ماپیاں دی خدمت شروع کر دے اللہ تیرے کبیرہ گناہ میں معاف فرما دیں گے میرے ویر کاروبار دیاں شکایتاں لے کے آن والیوں پریشانیاں تے مشکلات پھنسے ہوئے علماء کو دعاواں کروان والیوں آؤ میرے نبی دی حدیث تے سنو آپ نے فرمایا من سرہو ان یمد لہو فی عمرہ ویزاد لہو فی رزقہ فلیبر والدیہ جڑا بندہ چاہندا اون دے مال چ کاروبار چ برکت پہ جائے ان دی عمر دراز ہو جائے انہوں چاہیدہ ماپیاں نال حسن سلوک دا کرے او میرے ویر جے کاروبار چلانا چاہنا ہے وافر مقدار چ رزق چاہنا ہے عمر دراز چاہنا ہے برکت والی عمر چاہنا ہے ماپیاں دی خدمت کرنی بیگی اللہ اکبر اللہ آ میرے ویر ماپیاں دا تابعدار بن جا ماپیاں دا تابعدار ہوئے گا منو اللہ دی قسم ہے جنی بھی مشکل جب بھس جائے گا اللہ نو ماپیاں دی خدمت دا وسیلہ دیویں اللہ مشکلہ دور کر دیں گے اللہ اکبر اللہ صحیح البخاری جو آگے موجود ہے ایک گار دے اندر 3 بندے قابو آ جاندے نے گار دا موقع بند ہو جاندہ ہے انہاں جو 2 بندے نے اپنی نیکی دا وسیلہ دیتا تھوڑا جنہ پتھر پیچھا ہٹ گیا اللہ اکبر اللہ ایک انتیجہ بندہ کھڑا ہو جاندہ کہندہ اللہ سونیا او میرے عمال کام میں بکریاں چرانا وام سب تو پہلے رات نو لے آگے اپنے ماپیاں نو دودھ پلانا وام باچو اپنے بیوی بچہ نو پلانا وام ایک رات میں لیٹ ہو گیا میرے آدھیں تکرم میرے ماپے سو جاندے میں ساری رات اونا دے سرانے دودھ پیالہ لے کے کھڑیاں گزار دیتی اللہ اکبر اللہ اہلم و سہلم مرحبا استاد محترم قاری عبدالحنان صاحب تشریف لائے نے اللہ آنا قبول فرمائے آمنہ دل عالم ساری کائنات دے سردار نبیم صحابہ نوا کیا سنانے نے ایک اندہ سونے محبوبام میرے سونے محبوب برمارے نے آمنہ دل عال برمارے نے اے بندہ کھڑا ہو گیا کہندہ اللہ سونے میں ماں باپ ہوں پہلے دودھ پلایا کرنا سام ایک رات لیٹ ہو گیا میرے بیوی بچے میرے منتان دے در لے کر دے رہے لیکن میں انہوں نہیں دودھ پلایا اللہ اکبر اللہ صبح کو جانتی ہے پہلے میرے ماپیاں نے دودھ پیتا پھر میری اولاد نے پیتا کیونکہ قرآن میں کہہ رہے ہیں وَيَسَأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ سونا محبوبہ جدو سوال کرن اسی کندے دے خرج کریے سب تو چنگا خرج گیڑا کل مان بھگدم من خیرنا وللوالدین سب تو بہترین خرچ ہوئے سارا نال بہترین پیسہ ہوئے جڑا ماپیاں دی خدمت خرچ ہو جائے ایک انگار دے اندر قابو آئے ہوئے آئے انہیں کہ اللہ سونے آپ جے میری انہیں کی دنوں پسند ہے سانو اس مشکل چو نجات دے دے اللہ اکبر اللہ اے پتھر سارا پیچھے ہٹ گیا اللہ نے نجات عطا فرما دی تھی میرے ویر ماں پیاں دی تابعداری دی وجہ کر کے اللہ مشکلوں میں ڈال دیندے نے اللہ اکبر اللہ او میرے ویر انہاں لوگوں سے بھی پیغام نوٹ کر کے لے جانو
جڑے کما کے لے آندے نے اپنی کمائی تے فخر کردے نے مدینہ طیبہ ایک نوجوان آیا آن کے کہندا سونے محبوبہ میرے باپ نو سمجھاؤ میرے باپ نو سمجھاؤ آج بھی کئی ایسے نوجوان نے آن کے کہندے نے مولوی صاحب جی قاری صاحب جی میرے باپ نو سمجھاؤ جے میں بولیا کم خراب ہو جائے گا اللہ اکبر اللہ آپ فرماندے نوجوان تیرا باپ کی کردا ہے اے کہندا میں کما کے لے آنا وا میرے بھی بیوی بچے نے لیکن میری اجازت تو بغیر میرا باپ میری کمائی لے جاندا میری کمائی استعمال کر لیندا اللہ اکبر اللہ آپ سرکار فرماندے نے صحابہ کرام جاؤ اندے باپ نو بلا کے لے آؤ اللہ اکبر اللہ صحابہ کرام بابے نو بلانے چلیں گے بابا کہندے ہیں آقا نے مینوں کیوں بلایا اے صحابہ کرام کہندے نے بابا تیرا نوجوان پتر تیرے باپ تیرا نوجوان پتر آقا دے دربار تیریاں شکایتاں بیان کردا اللہ اکبر اللہ اے بابا ہن اندر اندر ہی روندا رہیا ہے دل دے اندر شیر پڑھدا رہیا ہے دل دے اندر بول بولدا رہیا ہے اللہ اکبر اللہ اے بابا ہن بول بولدا رہیا ہے آقا دے کول آ گیا اللہ اکبر اللہ آپ فرماندے نے بابا جڑے راہ چ شیر پڑھدا ہے جڑے بول بولدا ہے او تے پہلے مینوں سنا دے اللہ اکبر اللہ اے بابا کہنے سونیا نبی پہلا بولے میں بولیا پترا میں کمانا سا تو کھانا سا میں ہر نخرے تیرے پورے کرتا رہا تیریاں کدی بھی شکایتاں نہیں کیتیاں اج تیریاں واریاں نے شکایتاں کرن ٹر پیا او میرے ویر ماپے اولاد دی خاطر جوانیاں قربان کر دیندے نے باپ اولاد دی خاطر لوکاں دے تانے میں برداشت کردا اولاد دی خاطر ماں سکون قربان کر دیندا ہے اس وقت تو پہلے او نوجوان مر کیوں نہ جاندا تباہ کیوں نہ ہو جاندا جڑے ماپیاں دے سامنے کھڑے ہو کے کہندے نے بابو تو ساڈے نہیں کیتا کی ماں تو ساڈے نہیں کی کیتا اللہ اکبر اللہ ماں اولاد دی خاطر جوانی قربان کر دیندی عورت دا سب تو اے ناز حسن دے ہویا کردا اولاد دی خاطر ماں اپنا حسن بھی قربان کر دیندی اللہ اکبر اللہ اے بابا کہندا سونے میں بوبا دوجا بولے میں بولے آئے پتر تو بیمار ہو جایا کرنا سے میں تیریاں دعائیاں لیا کرتا سا کدی بھی کسی نو شکایتوں نہیں کیتیاں سی اج تیریاں واریاں یعنی شکایتوں کرن ٹر پیا تیجا بولے میں بولیا پترا بڈھے دے گھراں چ مہمان ہوندے نے مینوں مہمان سمجھ گئی شکایتاں نہ گنیا چوتھا بولے میں بولیا پترا مینوں بات دا درجہ نہ دیویاں مینوں گوانڈی سمجھ گئی کھانا دیندا رہیا میریاں شکایتاں نہ کرے آپ سرکار جے رحمت للعالمین بن کے آئے نے میرے نبی نو غصہ آ گیا آپ دا چہرہ مبارک سرخ ہو جاندا آپ اس نوجوان موڈے تو پکڑ کے تین جھٹکے دے کے فرماندے نے انت و مالک لابیکا تو دے کلا مال کے رہے میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ واللہ کے بول رہے ہیں محمد صلی اللہ علیہ وسلم قیامت دکھرانی مہور نہ کے جانے عوام کیونکہ قیامت دکھران بابے آنے ہونے قیامت دکھران اے ہو جنوں جوان گھڑے ہوئیں گے تو دیکھ اللہ مال کہہ رہے ہیں انت و مالک لابیکا تو ہی دے تیرا مال سب کو جی تیرے معاف دے میرے ویر
اے باپ اولاد چاہے جتھے مرضی لا دے اندہ مال جتھے مرضی خرچ کر دے ان ماپیاں دی خدمت کرے کر آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تینہ بندیاں دی دعا اللہ کدی بھی رد نہیں کرتے ثلاث دعوات مستجابات لا شک فیہن تینہ بندیاں دی دعا اللہ ہر حاج قبول کرتے نے جنہ جو پہلے نمبر تے دعوت الوالد باپ اپنی اولاد حق جب جیڑی بھی دعا کرے اللہ کدی بھی رد نہیں کر دے میرے ویران امام کعبہ لیلۃ القدر دی رات ہوئے کعبۃ اللہ چکڑے ہو کے تیرے میرے لیے دعا کرے اللہ قدرتا والا قبول کرے یا نہ کرے لیکن باپ ایسی ایسی اللہ نے باپ نو ایسا مقام دے چڑھیا ایسی شان دے چڑھیے باپ اپنو لاتے حق جب جیڑی بھی دعا کرتا ہے اللہ قبول فرما لیندے نے آج کئی نوجوان ماپیاں دی اس لیے نہیں قدر کر دے میرا باپ تے بے نمازے میرا باپ نمازاں گھٹ ود پڑھدا ہے میرا باپ تے داڑھی مونے میرا باپ سگریٹ تے اگا پیندا ہے او میرے ویر آخر تے تیرا باپ مسلمان ہے آ قرآن کھول ادھر ایک نبی ابراہیم علیہ السلام نے اینا دا بابا کافر بھی ہے کلا کافر نہیں مشرک بھی ہے کلا مشرک نہیں بلکہ ہاتھی بت بنا کے بیچدا اللہ اکبر اللہ اے باپ کے اندر او پتر ابراہیم اے بتان دی توہین تو ماد آ جا ایک الہی دعوت دین تو ماد آ جا لیکن نہیں تے میں تینوں گھروں گڑ دیاں گا پتر تینوں میں پتھر مار مار کے رجم کر دیاں گا پتر تو چاہتا تو بھی پارگے پتر میرے گھر جو نگل جا اے نہیں کیا بابے اگے اکھاں نہیں بٹیاں کوری نہیں پائی اکھاں جھکا کے کہہ رہے یا آبادی آبادی اے ابا جان اے ابا جان اللہ نو ابا جان کرنا انہوں پسند آیا اللہ پاک فرماتے نے اے میرے خلیل ہے بھی تو نبی ہے تیرا باپ مشرک ہے باپ دی ندا بیداری کر رہے ہیں باپ دے کو ایک غریبی اکھاں چترے اڑی نہیں ہونے آندی ایسا پتر دیاں گا ایسا مول باگے وکھاواں گا دنیا بندی رہ جائے گی کہیں گا پتر میں خواب ویکھیا ہے تیری گردن تے چھری چلا رہا ہوں ایک کہے گا ابا جی ٹھیک ہے اون دی تون تے گونڈا رکھ کے چھری چلائے گا او کہے گا ابا جی ٹھیک ہے قرآن نے منظر بیان کیتا حضرت ابراہیم علیہ السلام نے کیا پتر میں دیکھ لیا ہوں تینوں شبہ کرنا پیا حضرت اسماعیل علیہ السلام کہندے نے یا آبادی فارم تمہارا اے ابا جان جلدی کرو اللہ دا حکم پورا کر کے وقا دیو اللہ اکبر اللہ ماپیاں دی خدمت کرے گا تابعداری کرے گا تابعداری کیتی جائے گی ماپیاں دی نافرمانی کرے گا بڑھاپے جی تیری نافرمانی کیتی جائے گی اللہ اکبر اللہ ماپیاں دا تابعدار تو بن جا اللہ ماپیاں دی دعاواں دی وجہ کر کے بڑیاں شانات فرما دیندے ماپیاں دی دعاواں دی وجہ کر کے اللہ بندے نے امام بخاری بنا دیندے نے ماپیاں دی دعاواں دی وجہ کر کے اللہ بندے نو قاری رحیم میر شال کوٹی بنا دیندے نے ماپیاں دی دعاواں دی وجہ کر کے اللہ پاک بندے نے امام کعبہ بنا دیندے نے
باپیا دی بد دعا دی وجہ کر کے اللہ ولیاں کولوں بھی ولایت کھو لیتا کرتے ہیں ولی جنید دی ولایت دے اندر شک نہیں ہو ماں دن دن لگاتار ہوندی نہیں اے جنید ولی پتر میری گل سن اللہ اکبر اللہ ایک اور نکتے دی گل میں نوٹ کر کے لے جائیں اللہ اکبر اللہ ولی جنید اللہ دا بیلیے نماز نیتی ہوئی ہے نفل پڑھی جا رہے ہیں دل چکندے ہیں اللہ نلکان ملاوا کہ ماں نل ملاوا ادھر نماز پوری ہون تو پہلے ماں واپس مڑ کے چلیں گی تیسرا دن ہویا ماں نے کو کی انتظار کی دام ماں نے بد دعا دے دیتی ولی جنید پترم او تو تکرت تینو موت نہ ہوئے جب تک کسی دلالت عورت دا جلیل عورت دا منہ بے کلوے زانیہ عورت دا منہ بے کلوے اللہ اکبر اللہ ماں چلی گئی نام ادھروں کچھ دن گزرے لوگاں نے ولی جنید نو پتھر مارنے شروع کر دیتے مار کے ولی جنید نو لہو لہان کر دیتا ولی جنید دا حجرہ ڈا دیتا ولی جنید کہندے نے لوگوں مینوں کیوں مار دے ہو میرا گناہ کیے لوگ کہندے نے او جنید ادھروں اللہ دی عبادت کرنا ہے اتو میاں تسبیح وچوں میاں کشمیم اتو اللہ اللہ کردر ہے وچوں زنا دے بچے بے بیادہ کرنا اولا عورت کہندی ہے اب بچہ ولی جنید دا اللہ اکبر اللہ ولی جنید کہندے نے لوگوں مینوں کچھ وقت دیتا جائے ولی جنید نے وضو کیتا اللہ دے حکم نال بچے دے سر تے اکرت فرمایا بچے اللہ دے حکم نال بول کے دس کندہ بیٹا ہے اے بچہ اللہ دے حکم نال بول کے کہندا ولی جنید لوکاں تے نو وڈے میں مارنے میں تے فلاں یاڑی دا پترام اللہ اکبر اللہ لوگ قدمی ڈگ پیندے نے کہندے نے ولی جنید گستاخی ہو گئی ہے اگر حکم دیو سونے تے چاندی دی دیاں دا حجرہ تیار کر دینے ہم اللہ اکبر اللہ ولی جنید کہندے نے لوگوں مینوں سمجھ آ گئی ہے مینوں سادہ ہی حجرہ بنا دیو اے اور کچھ نہیں دا اے میری ماں دی بد دعا لگی ہے اللہ اکبر اللہ ایتھے نکتے دی گل لے اگر نفلی نماز نہیں دی ہوئے فرضی نماز نہ ہوئے جڑی بھی نفلی نماز ہوئے ادھر ماں پہ آواز دے دینا نفلی نماز توڑ کے پہلے ماں پہ آنا کام کری اللہ دے ہاں زیادہ اجر رکھ دائی نہ ہوئے تے میں ذمہ دار قاری عبدالسلام سا موجود نے قاری آبشین سا موجود نے قاری عبدالعلام سا موجود نے اللہ اکبر اللہ نفلی نماز ہوئے نفلی نماز ادھروں تو نماز نہیں دیا ہے ادھروں تیری ماں دے دے تیرا بابو نماز دے نماز چھڑ کے پہلے باپیاں نہ کم کری اللہ زیادہ سوامدہ فرما دیں گے اللہ اکبر اللہ میرے ویر جنہاں نے باپیاں دی نیندہ دا بھی خیال کیتا ہے اللہ نے تے اونا دیا گاواں دا بھی مول سے اونا پاکے وقا چڑھے ہیں کتے لکھے ہیں آ قرآن کھول کے بیگا سب تو وٹی سورت جندہ نام سورہ بقرہ آئے عربی زبان دے اندر گائے نو بقرہ کیا جاندہ ہے اس سورت دا نام گائے کیوں رکھیا گیا ہے اللہ اکبر اللہ بنی اسرائیل دا نوجوان اندے کو لے تاجہ آ جاندہ کہندہ حضرت صاحب آخیرہ خرید لو ایک ہیرہ بڑا قیمتی ہے اندہ مول 40,000 ہے اللہ اکبر اللہ یہ نوجوان کہندہ ہے ایک ہیرہ میں 50,000 دا خرید لواں گا کچھ تیرا رام کرو میرا باپ نیند پوری کر رہے ہیں
میرا باپ جاگے گا انہاں کول پیسے نے انہاں دے سرانے چابیاں پئیاں ہوئیاں نے اے تاجر کہندا 30,000 دے دے اپنے باپ نو جگا دے اے نوجوان کہندا 70,000 لے لے کچھ دیر انتظار کر لے اے کہندا 20,000 دے دے اپنے باپ نو جگا دے اے کہندا 80,000 لے لے کچھ دیر انتظار کر لے ہیرے والا چلا گیا اس بچے نے ہزاروں دے کاٹے چل لیتے لیکن باپ دی نیند نہ خراب کی تھی ادھروں باپ بیدار ہویا باپ نو سارا ماجرا سنایا باپ انہا راضی ہویا باپ نے برکت دی دعا دے دیتی باپ اس دنیا تو چلا گیا اے پتر دے غریبی آ گیا اس نوجوان دے غریبی آ گیا او میرے ویر سدا حالات گجنی لیا کر دے اللہ حالات بدل کے لیا کر دے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ لوگاں دے درمیان دیناں نو بدل بدل کے لیا کر دے اللہ اکبر اللہ اندے دے غریبی آ جاندی ہے اللہ پاک نے او باپ دی دعا باپ دی تابعداری دا مول پاؤں دا ٹائم لے آندا بنی اسرائیل جے قتل ہو گیا قاتل لپرما سے لو حضرت موسیٰ علیہ السلام کو لا جاندے نے اے پوچھ دے بچاندے اے تے تحقیق کر دے گاندے ایک تو دکھنا پہنچ گئے آسمان دوئیاں دی جا رہی ہے اس طرح دی گائے ہوئے زرد رنگ دی گائے ہوئے جڑا میں گرم خوش کرتے ہوئے ان دے اندر خوبیاں گونا اللہ اکبر اللہ اے بنی اسرائیل سوال کرتے جا رہے ہیں رب مشکلہ جبان دے جا رہے ہیں اصل دے اندر اللہ باپ دے تابعدار دا مول پان لگے نے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر مصطفیٰ زندہ باد مقام مصطفیٰ زندہ باد مقام والدین زندہ باد اے ہونا گاں لبنی شروع کر دیتی گاؤں سے بچے گل گڑی ہوئی ہے اللہ اکبر اللہ اے ہونا کے گندے بچے گاؤں میچ دے اے بچہ کہندے میں گاؤں نہیں میچنی باپ دی نشانی مول پہنا چنو گیا مول لگنا چنو گیا میرے ویر غور کری باپ دے تابعدار دی گادا مول کنہ کو بیام ایک کہندے نے ایک بڑھنے جگہ بٹھا دیو ایک بڑھنے جسیم سونا تے جواہرات دو دینے اللہ اکبر اللہ گل مقدی مقام میرے ویر ماں پیاندہ تابعدار تو بن جا اللہ شانہ میں دے دیں گے مقامی عطا فرما دیں گے نام بھی بلند فرما دیں گے ماں پیاندینا فرمانی کرے گا اللہ ذلیل و خوار فرما کے رکھ دیں گے ماں پہ کیسی نعمت ہے دنیا چنہ دی قدر کر لیں اینا نعمتاں دی قدر کر لیں جو دے دور جان اللہ دی قسمیں پھر پتہ لگیا کر دیں یہ نہیں یقین ڈاکٹر جبیق صاحب نو پوچھ کے ویگا باپ اللہ نے کیسی نعمت بنا چٹی دنیا اندر ماں بیور کی ہولنا نعمت کوئی جادو ٹور گئے موڑ بچتائیں ویلا لنگا گئوئی ہوندے دنیا تے بندے تے لکھا ساک یاروں پر نہیں جے ساک ماں دے ساک ورگام ہوندے دنیا تے بندے تے لکھا ساہی یاروں پر نہیں جے سایا باپ تے سائے ورگام اوہ مائک باغ بخشند نا بوڑا تے ٹھنڈی جیسے دی چھام در در تکے پہنے انانوں مر جائے جیسے دی ماں والے ماں اگے سو سو بریاد لیاؤن رو کر مویا ماں والے آپے جو بکر جاؤں چھڑکی نہ کسے یتیم تائیم مر گئے جیسے دی مائی اللہ باج
ماں کارنا اور آج امید نہ کوئی 2 منٹ دے اندر اپنی گل مکانی چلا میرے ویر اگر اس طرح شانہ چاہنا ہے اپنے سر دی ٹوپی لا کے پگڑی لا کے باپ دی جُتی تے مار کے ویگا باپ دی جُتی صاحب سے کرے اللہ کنیاں شانہ دیں گے حضرت مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ انہاں دے استاد دے محترم ولی کلام ملام عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ کو تعالیٰ جنہاں 15 سال دی مرد اسلام قبول کیتا گھر پر چڑھ دیتا ماپیاں دی خدمت دے کنے گائے لے وہ کیا کرتے ہیں تھوڑی کوئی دعا قبول نہ ہو رہی ہوئے کوئی بیماری دور نہ ہو رہی ہوئے کوئی مشکل حل نہ ہو رہی ہوئے رادہ میں لوگ ہوئے ماپیاں نو رادی کم نہیں ماپیاں دے پیر دبا کے ماں دی جوتی سر تے رکھے باپ دی جوتی سر تے رکھے جڑی بھی دعا کریں گا اللہ دعا قبول فرما لیں گے اللہ مالک کے دعا ہے اللہ سنو ماپیاں دا خدمت گزار بنائے اللہ پاک ڈاکٹر شفیق صاحب دے والد گرامی دی قبر جنت دا بغیچہ بنائے اینا لفظت اتفاق کرنا وآخر دعوانا الحمدللہ رب العالمین